اک گھر رہ گیا۔ اچھا۔ اوہناں آکھیا اسی مسلمان۔ اچھا۔ اوہ ملٹری نوں ترے چار وار پئی اے۔ اچھا۔ اوہ آہندے ساڈے جی نیں تے اوہناں نوں لیاؤ۔ ملٹری نوں آہندے آ۔ اچھا۔ ایہہ اوہدے آہندے کدی شٹر بند رہندے آ، کدی چھنی آ جاندی اے۔ اوہ مڑ اوہناں آکھیا انج اسی دھکے نال نہیں لجا سکدے۔ جے اوہناں دے رضا رضامندی ہووے تے اسی لجا سکنے آں۔ اچھا۔ تے جے نہ ہووے نا، تے مڑ اسی نہیں لجا سکدے۔ سانوں صرف اک دستخط کر دے۔ اچھا۔ اوہ مڑ ایہناں دستخط کر دتے آ، اوہ ٹھٹھے والے وی تے چھنی والے وی۔ اچھا، بھئی اسی نہیں جانا، اسی مسلمان ہونا۔ اسی مسلمان آں، اسی نہیں جانا۔ اچھا۔ پر اوہدے پچھے نہ کوئی آئی شے تے نہ ہی گئے۔ مسلمان کیہڑا سی ہویا فیر؟ کون سی، اوہدا ناں کی سی جیہڑا مسلمان ہویا سی؟ مسلمان اوہدا ناں شنکر۔ شنکر مسلمان ہو گیا سی؟ ہاں۔ اوہدا جدوں مسلمان ہو گیا سی، ناں کی رکھیا سی بھلا؟ دین محمد۔ دین محمد۔ یعنی مسلمان ہو گیا، فیر اوہدا ناں رکھیا دین محمد۔ ہاں۔ پہلے ناں اوہدا سی شنکر، ہیں؟ شنکر۔ ہندو سی کھتری۔ السلام علیکم جی، میں تہاڈا ویر محمد تنویر، تسی ویکھ رہے ہو میرا پنڈ میرا پنجاب چینل۔ ناظرین، پنڈ پہنچے جی، حافظ آباد دا پنڈ اے، چھنی ہوشناک رائے۔ ایتھے سانوں ایس پنڈ دے وسنیک بزرگ ملے نیں، جنہاں دی کافی عمر اے، تہاڈے سامنے نیں۔ ایہناں نال 1947 والی گل سانجھی کراں گے، پچھاں گے ایتھے کیہڑے سکھ سردار، ہندو، کھتری، مسلمان، عیسائی، کنے مذہباں دے لوکی رہندے سن، اوہ کیویں کیویں ایدھروں فیر مائیگریٹ ہو کے اودھر گئے، اوس ٹائم کی سی سارا کجھ، اوہ جیہڑا 47 والیاں گلاں بزرگاں نال کراں گے، ایہناں زبانی ساری سننے آں۔ تے ویڈیو نوں اک لائک شیئر لازمی کرنا۔ آؤ بابیاں نال گل بات شروع کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بابا جی، کی ناں اپنا؟ محمد صدیق جی۔ محمد صدیق۔ بزرگو، تہاڈے والد صاحب دا کی ناں؟ باپ دا ناں جی غلام محمد۔ غلام۔ اچھا بابا جی، اپنی ذات کیہڑی اے؟ تلپھیار۔ ترکھان جی تسی؟ تلپھیار، تلپھیار کمہار۔ کمہار؟ ہاں۔ کمہار رحمانی ہو تسی؟ ہاں، رحمانی آں۔ ٹھیک، ٹھیک اے۔ جنہاں نوں کمہار کہندے آں۔ ہاں۔ رحمانی۔ رحمانی۔ ٹھیک اے۔ بابا جی، تسی وسنیک ہو کہ بھلا انڈیا چوں آئے ہوئے سی؟ اسی وسنیک آں۔ شروع توں ایتھوں دے رہن والے؟ ہاں۔ اچھا۔ بابا جی، عمر کنی کو ہو گئی اپنی؟ عمر جی میری گھٹ توں گھٹ وی ہے نا، تسی اگوں حساب لا 100 دے نیڑے ہیگے ہو؟ ہیں؟ 100 دے لگ بھگ ہے؟ 100 دے نیڑے ہی ہے۔ نیڑے تیڑے ہی۔ ہاں۔ یعنی تسی 17، 18 سال دے ہے سو جدوں، ہاں، سکھ ایتھوں گئے، ایتھوں اجاڑا ہویا ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے بابا جی، اچھا، باقی گل کرنے، تسی دسیا پنڈ کیہڑا جتھے بیٹھے آں اسی؟ جی؟ آہ پنڈ کیہڑا جتھے ہن اسی بیٹھے ہوئے آں؟ ایہہ چھنی ہوشناک رائے۔ ہوشناک رائے۔ ہاں۔ تے تہانوں ضلع کیہڑا لگدا بابا جی؟ ضلع حافظ آباد۔ حافظ آباد۔ اچھا بابا جی، ایہدے نال نال جیہڑے آہ پنڈ اے، ہاں۔ ایہدے آلے دوالے کوئی دو چار پنڈ دسیا جی، کیہڑا کیہڑا پنڈ اے؟ ٹھٹھہ پونا دا۔ اچھا۔ چھنی۔ ہاں جی۔ اگوں لکھیا۔ لکھیا، صحیح۔ ڈولیاں والا۔ اگوں لکھی شاہ۔ اچھا۔ ایہہ تہاڈے پچھے پنڈ کیہڑا؟ آہ ساڈا پچھے سمرا نیں۔ سمرا؟ ہاں۔ اچھا، اچھا۔ ایہہ سکھاں دا کم۔ اچھا، اچھا۔ اچھا۔ کوئی وسنیک ہے کمی کاری۔ تے کوئی کیہڑے ہے نا، اوہ سکھ ہے۔ کیہڑے، کتھوں دی گل کردے پئے؟ پنڈ دی کہ سمراواں دی؟ ہاں، سمراواں دی پیا کرنی۔ اچھا، اوتھے وی سکھ رہندے ہوندے ہن؟ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا بابا جی، اوہ بعد چ کرنے، تھوڑے جیہا پنڈ دی گل کرنے آں، ایس پنڈ دی۔ ایہہ پنڈ 47 ٹائم کڈا کو سی بھلا؟ کنے نمبردار ہوندے سن؟ اوس ویلے میں تہانوں دسنا پیا، میں اوس ویلے 15، 16 سالاں دا۔ نمبردار بابا جی کنے ہوندے سن؟ ہاں؟ نمبردار کنے ہن پنڈ دے اوس ٹائم؟ نمبردار؟ ہاں جی۔ نمبردار اوس نواب آ۔ مسلمان سی نمبردار؟ ہاں۔ اچھا، اچھا۔ مسلمان آ۔ ہاں، ہاں۔ اک ہی ہوندا سی؟ ہاں۔ ایتھوں ویسے ہی آ۔ بابا جی، میں کہہ رہیا نمبردار۔ اوہ اودھروں آئے نیں، اودھروں باہروں نا، کسے رولے پائے نیں نا، اوتھے آئے نیں جا کے تے بڑا کو نمبرداری ایہناں نوں ٹھیک ہے۔ بزرگو، آپاں گلاں کرنے 47 توں پہلاں والیاں۔ ہاں۔ ایہہ 47 توں بعد آن کے تے بنے نا، 47 جدوں واپریا نا، اجاڑے ہوئے نیں۔ ہاں۔ میں پچھنا پیا، اس توں پہلاں نمبردار پنڈ دا کیہڑا ہوندا سی؟ اوہ فیر نمبردار کیہڑا نا، اوہ چھنی کرم دی با، کرم ناں سی۔ اچھا، اچھا، اوہ ہوندا سی۔ ہاں۔ اچھا، اچھا۔ ایہہ جی آئے نیں، کیہڑا سی ایہہ بندے نیں نا، ایہہ آئے نیں کسے رولے پائے نیں۔ اچھا، اچھا۔ چلو کوئی نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ رولے کسے پائے نیں نا۔ ہاں جی۔ اوسے آئے نیں۔ اوسے آ کے تے اسی اوس اپنا ایتھے بیٹھے ہوئے آ۔ چلو، اوہ تے آ گئے، آ گئے، اوہنوں چھڈو بزرگو، میں تہانوں گھڑی مڑی کہہ رہیا کہ بعد والی گل نہیں، میں تہانوں پہلاں دی پچھنا کہ تسی ایہہ پنڈ دے وچ جدوں رہ رہے سی 47 توں پہلاں، بالکل۔ اودوں ایتھے مسلماناں توں علاوہ کیہڑا کیہڑا مذہب دے لوکی رہندے سن؟ کوئی کھتری آہے۔ اچھا۔ کوئی مسلمان آہے۔ ہاں جی۔ تے اوہ کسے رولا پایا نیں نا، اوس مڑ ایہہ کیہڑے نیں ٹھٹھے والے، اوہ ایتھے آئے نیں، ایتھے آئے نیں، ایتھوں والے کیہڑے نیں اگانہہ گئے نیں ڈکھیے، ڈکھیے والے کیہڑے نیں اوہ اگانہہ ڈولیاں والے، تے گڈو ڈکھی شاہ سی، ایہنے رولا پائے گئے۔ صحیح ہو گیا۔ تے بابا جی، اپنے پنڈ دے وچ، ہاں، اوس ٹائم مسیتاں کنیاں سن بھلا؟ ہاں؟ مسیت ہوندی سی اودوں؟ مسیت اک ہے۔ اچھا، اک سی اودوں؟ ہاں۔ تے سکھ جیہڑے ایتھے رہندے سن تہاڈے پنڈ؟ بالکل۔ اوہناں گردوارہ بنایا سی؟ ہاں۔ کتھے کر کے؟ نہ، گردوارہ کوئی نہ بنایا۔ گردوارہ کوئی نہیں سی؟ اوس گردوارہ کوئی نہ۔ اچھا، گردوارہ نہیں سی ہے۔ ہاں۔ عیسائی رہندے ہوندے سن پنڈ چ؟ ہاں؟ اودوں عیسائی ہوندے سن اودوں پنڈ چ؟ عیسائی ساڈے کول کوئی نہیں رہیا۔ عیسائی کوئی نہیں سن۔ ہاں۔ تے سکھاں دے بھلا کنے کو گھر سن ایتھے اودوں؟ ہیں؟ سکھاں دے نمبر دسنے آپاں، 8-10 گھر آہے۔ مڑ کسے رولے پائے نیں۔ اوتھے آہ منڈی کالے کی چار بندے نیں، دو لکی شاہ دے نیں پیر۔ اک شاہ دولو دا گھر کسائیاں، اوہ وی ارمانی ہے۔ تے اک نورا ناں لڑکا ہے، اوہ کالے کی پنڈ دا ہے۔ اچھا۔ ایہہ چار بندے آئے نیں تے آ کے تے ایسرداس نوں امداد کرن۔ ایہناں کول بندوقاں تے رائفلاں ہیاں۔ اوہ آکھن، تسی مینوں لٹن آئے ہو۔ کھتری کیہڑا نا، اوہ آکھیا بھئی تسی مینوں لٹن آئے ہو۔ اچھا۔ اوہ اودوں دے ہتھاں چ آ کے سبھواں مڑ اوس بوہا لاہیا ہے چبارے دا۔ دروازے دا کسے بوہا لاہ لیا نا، اوہ مڑ چڑھ گئے۔ اوہناں چبھاں پاسے کوٹھے دیاں اٹاں پٹیاں نیں۔ چبھاں پاسے۔ اچھا۔ پٹ کے تے اوہناں دے وچ گولیاں نالیاں دھر کے رائفلاں دیاں، اوہ مڑ چھڈیاں نیں۔ چھڈیا، اسی دو کوہاں تے بیٹھے ہوئے۔ تے رولا پے گیا۔ اوہ اگوں کسے رولا پے گیا نا، کیہڑے نیں ٹھٹھے پولاں دے، اوہ ایتھے، ایتھوں دے کیہڑے لکھیے، لکھیے دے کیہڑے نیں اوہ اگانہہ ڈوڈیاں والے، ڈوڈیاں والے کیہڑے نیں اگانہہ لکی شاہ نوں تے آپو آپ کھلر پلر گئے۔ اوہ مڑ کسے ارمان ہویا ہے، اوس ویلے اوہ مڑ آ گئے۔ اچھا۔ ملٹری آئی گئی۔ ملٹری دے پا کے اوہ ہر شے اپنی کیہڑا نا کھتری، اوہ لے کے تے بندا رہیا۔ ایہہ کھتری تہاڈے پنڈ دا سی اوہ؟ ایتھوں دا؟ ایتھوں دا۔ اوہدا ناں چیتا کی سی؟ ہاں؟ اوہدا ناں نہیں سی چیتا، اوہ کی ناں سی اوہدا بھلا کھتری دا؟ اوہدا ناں شنکر۔ شنکر؟ ہاں۔ اچھا، اچھا۔ بابا جی، دکان سی اوہدی کوئی؟ ہاں، دکان ہے۔ کاہدی سی دکان بھلا؟ آہ سبزی سبزی دی۔ آہ جیہڑے ہن دکاناں پرچون دیاں؟ ہاں۔ اچھا، ایویں دی سی دکان۔ اچھا، اچھا۔ اک ہی سی کھتری کہ ہور وی ہے گھر؟ ہیں؟ کھتریاں دا گھر اک ہی سی کہ ہور وی ہے سن؟ اک دو گھر آہے۔ اچھا، اچھا۔ اوہ مڑ اپنا آپ کوئی واہندے رہے۔ اک گھر رہ گیا۔ اچھا۔ اوہ اوہناں آکھیا اسی مسلمان۔ اچھا۔ اوہ ملٹری نے ترے چار وار پئی ہے۔ اچھا۔ اوہ آہندے ساڈے جی نیں تے اوہناں نوں لیاؤ۔ ملٹری نوں آہندے آ۔ اچھا۔ ایہہ اودوں اج کدی ٹھٹھے بند رہندے آ، کدی چھنی آ جاندی ہے۔ اوہ مڑ اوہناں آکھیا، انج اسی دھکے نال نہیں لجا سکدے۔ جے اوہناں دے رضامندی ہووے، ہاں، تے اسی لجا سکنے آں۔ اچھا۔ تے جے نہ ہووے نا، تے مڑ اسی نہیں لجا سکدے۔ سانوں صرف اک دستخط کر دے۔ اچھا۔ اوہ مڑ ایہناں دستخط کر دتے آ۔ اوہ ٹھٹھے والے وچ، چھنی والے۔ اچھا، بھئی اسی نہیں جانا، اسی مسلمان ہونا۔ اسی مسلمان، اسی نہیں جانا۔ اچھا۔ پر اوہدے پچھے نہ کوئی آئی شے تے نہ ہی گئے۔ مسلمان کیہڑا سی ہویا فیر؟ کون سی؟ اوہدا ناں کی سی جیہڑا مسلمان ہویا سی؟ مسلمان اوہدا ناں شنکر۔ شنکر مسلمان ہو گیا سی؟ ہاں۔ فیر اوہدا مسلمان کی ناں رکھیا سی بابا، پتا؟ اوہدا جدوں مسلمان ہو گیا سی، ناں کی رکھیا سی بھلا؟ محمد یار۔ ہاں جی؟ محمد یار۔ محمد یار۔ دین محمد۔ دین محمد۔ یعنی مسلمان ہو گیا، فیر اوہدا ناں رکھیا دین محمد۔ ہاں۔ پہلے ناں اوہدا سی شنکر، ہیں؟ شنکر۔ ہندو سی کھتری۔ ہاں۔ اچھا، اچھا۔ تے بابا جی فیر اوہ مسلمان ہو کے رہیا، گیا تے نہیں واپس فیر انڈیا؟ ہیں؟ نہیں، اودوں کوئی ملٹری نے کھڑیا تے نہیں فیر؟ نہ۔ ہاں۔ اوہ کسے آئے نہیں نا۔ ہاں جی۔ اوہ کوئی اودوں دستخط کرائے نہیں۔ ہاں جی۔ اودوں پچھوں مڑ نہیں آئے۔ فیر نہیں تنگ کیتا اوہنوں کسے نے؟ ملٹری نہیں آئی۔ ہاں جی۔ اونج اودوں دے خط پتر اوہ خیر مہر دا لیندے رہے نیں۔ اپنے رشتے داراں جیہڑے ایتھوں گئے سن، ہاں۔ اوہناں نال خط خُط کردے رہے نیں۔ خط خُط کردے رہے نیں، ایدھرلے وی کردے رہے نیں، اودھرلے وی کردے رہے۔ اچھا، اچھا۔ اودوں پچھے مڑ کے ایہہ کم مک گیا اے نا، ہاں۔ مڑ نہ اودھرلے آئے نیں تے نہ ایدھرلے گئے۔ اچھا، ایہناں نوں ملن ملن نہیں آئے دوبارہ؟ نہ۔ بعد چ؟ بس۔ ایہہ وی نہیں گیا، ہیں؟ ہاں۔ اچھا، مسلمان فیر ہو کے ایتھے رہیا؟ ہاں، مسلمان ہو کے رہیا۔ اچھا بابا جی، جدوں مسلمان ہو کے رہ گیا، ہاں۔ بعد چ مسلماناں نے تنگ تُنگ کیتا اوہنوں فیر، مطلب صحیح رہے نیں؟ جیویں مسلمان آپس چ رہندے، انج ای رہے اوہدے نال وی، ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ کیویں اسیں ہن بیٹھے۔ اسیں بھین بھرا سارے مسلمان۔ بھرا، ٹکر پانی، کھانا پینا، ہر شے کرنی۔ ہاں، ہاں۔ انج رہے۔ ہاں، ہاں۔ مطلب مسلماناں بعد چ تنگ نہیں کیتا کہ مسلمان ہو گیا، ہیں؟ ہاں۔ ایہہ کہہ رہے نا؟ بالکل۔ اچھا، اچھا۔ تے بابا جی، اپنے پنڈ دے وچ ایہہ سکھ ہے سن اونج گھر کوئی دو چار ایتھے؟ سکھ ساڈے کول کوئی نہ۔ ایتھے سکھ کوئی نہیں سی، ہیں؟ نہ۔ اچھا، سمراواں وچ آیا سی؟ ہاں، سمراواں وچ آیا سی۔ اچھا، کنے کو گھر سن بھلا اوتھے؟ اوتھے کوئی ادھر تھے آ۔ اچھا۔ ساڈے مسلمان تے صرف کمی گھر ای آئے۔ اچھا، اچھا۔ باقی سارے سکھ ای سن اوتھے؟ ہاں، سارے سکھ آ۔ یعنی زمیندار سن اوہ، ہیں؟ ایہہ کہہ رہے نا؟ بالکل۔ اچھا، اچھا۔ باقی کمی اوہ اپنا کیہڑا ہے نا مسلمان، اوہ اپنا کم کردے آئے نا۔ تے اوہ جیہڑے دوجے آ، اوہ اپنا کردے آ، سکھ۔ کر کے تے بس آپو اپنا۔ اچھا، اچھا۔ بزرگو، میں تہانوں بار بار پتہ کیوں پچھدا پیا سی؟ تہانوں بار بار پتہ میں کیوں کہہ رہیا سی کہ ایتھے سکھ ہین کہ نہیں؟ مینوں پنڈ دے ناں دی وجہ توں میں کہہ رہیا کہ ہوشناک رائے۔ کول سکھاں کوئی نہیں پچھیا۔ نہیں، نہیں، میں پتہ تہانوں کیوں بار بار پچھدا سی کہ پنڈ دا ناں ہے چھنی ہوشناک رائے۔ ہاں۔ میں شاید کوئی سکھ دا ناں سی، اوہدے ناں تے آ پنڈ ہوشناک رائے، یا ہندو سی۔ اوہدے ناں ای ہے نا، چھنی شناک رائے سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ حافظ آباد دا کپور۔ حافظ آباد دا سی اوہ؟ حافظ آباد دا۔ اچھا۔ اوہ فیر ایتھوں آ کے بھاویں کریا یا 900 رقبہ ہے۔ اچھا، اچھا، اوہدے ناں تے پنڈ ہے؟ اوہدے ناں تے پنڈ ہے۔ اوہدا ناں ہوشناک ہونا فیر؟ ہاں۔ اچھا۔ چھنی شناک رائے۔ ہاں، ہاں، ہاں۔ ہن سمجھ آئی، میں وی ایہی کہیا تہانوں میں بار بار پچھدا سی۔ نہ۔ اچھا۔ اودوں پچھے مڑ نہیں کوئی آیا۔ تے نہ ادھروں گئے تے نہ اودھروں آئے۔ اچھا بابا جی، جدوں ایہہ اجاڑا ہویا ہے، ہاں۔ مائیگریٹ ہوئے نیں، ادھروں سکھ وی، ہندو وی، ہاں۔ انڈیا گئے نیں، ہاں۔ ادھروں مسلمان ایدھر آئے نیں۔ ہاں۔ تے اوس ٹائم کی کوئی تساں ویکھیا، کی سی ایتھے حالات اپنے پنڈ دے نال نال پنڈاں دے، وڈھ ٹوکی یا نال نال بس لٹ لٹیرا؟ ایہہ اپنے مسلمان نیں، اوہ وی اپنا کاروبار اپنا کردے رہے نیں۔ سکھ وی کیہڑے نیں اوہ۔ جدوں نکلے نیں، جدوں جا رہے سن ادھروں سکھ، ہاں۔ اودوں میں کوئی وڈھ ٹوکی ایتھے ہوئی ہوئے نال دے پنڈاں چ یا ایتھے کتے نال، یا تسی کوئی ایویں دی چیز ویکھی ہوئے؟ نہ، اساں نہیں ویکھی۔ اچھا، اچھا۔ ایہہ رن دسنے پر کسے رولے پائے نیں نا، ہاں جی۔ تے اودوں بندوقاں چھٹیاں نیں، ایہہ منڈی کیہڑی ہے، کالے کی سی۔ کالے کی، ہاں۔ ایہہ اوس ویلے امن امان آہی۔ اوس اپنا نا جندرے مار لئے آ۔ جندرے مار کے تے سب کندو چا کے ایہہ مڑ چڑھیا چبارے سی۔ اچھا۔ مسلمان کیہڑے آئے۔ اچھا۔ اوہناں مڑ چوہاں پاسیاں توں اٹاں پٹیاں چبارے دیاں۔ ایہہ کنے پٹیاں اٹاں؟ مسلماناں۔ مسلماناں نے۔ ہاں۔ اتے کون چڑھیا چبارے تے؟ چبارے جو کھتری آ نا، ایہہ مسلمان ای چڑھے نا۔ اچھا۔ چڑھ کے تے ایہناں اٹاں پٹیاں۔ ہاں، ہاں، ہاں۔ اٹاں جا، ایس گوٹھ توں وی پٹ لئیاں، ایس توں وی پٹ لئیاں، ایس توں وی، ایس توں وی۔ چوہاں توں، گوٹھاں توں۔ ایہہ ایس پنڈ دی گل سنان ڈئے؟ ہاں۔ اچھا۔ پنڈ کسے اٹاں چا لئیاں، اوہ ایہناں دھریاں۔ ہاں جی۔ دندالیاں۔ تے اوہ کسے چھٹیاں۔ سرکار اٹھ گئے۔ اسی اوس دو میلاں تے بیٹھے ہوئے۔ اچھا۔ تے ساڈے کول گولیاں گڑیاں ٹنکے۔ بابا جی، تسی کیوں 2-2 میل دور چل گئے، پنڈ دے باہر نکل گئے سن؟ آہو، پنڈ دے باہر نکل گئے تے۔ مطلب ڈردے لڑائی توں وی، ہاں۔ مریے نہ وچ، مریے ساڈا نقصان نہ ہووے۔ اوہ کجھ تینوں دسنا پیا، کوئی کڑھیا ٹھٹھے دے، اوہ چھنی آ گئے۔ ہاں، ہاں۔ تے چھنی دے کڑ بال بول بیبیاں لے کے اوہ اگلے لکھیے بندے۔ اچھا۔ ایہہ نال جیہڑے پنڈ سمراواں، ہاں۔ تسی کہندے سکھ بڑے ای سن۔ ہاں۔ تے ایتھے تے نئیں ہوئی وڈھو ٹکی یا کوئی اگاں اگاں لگیاں مسیتاں نوں یا گردواریاں نوں یا کوئی؟ نہ، ساڈے کول کوئی نئیں لگا۔ صحیح نکلے ایتھوں پنڈاں والے، ہیں؟ ایتھوں اپنا آپ نکلیا۔ ہاں، ہاں، ہاں۔ کوئی نئیں، دوبارہ نئیں بس۔ ایتھے نا سکھ لمبڑدار جیہڑا سی نا سمراواں دا، اوہ مسلمان ہو گئے سی، اوہ بابے نوں پچھ کے اوہدی اولاد کتھے بیٹھی اے۔ اچھا بابا جی، آہ دسدے پئے نیں پنڈ والے کہ جیہڑا سمراواں پنڈ اے، ہاں۔ ایتھوں دا نمبردار جیہڑا ہوندا سی، سکھ سی اوہ، اوہ مسلمان ہو گیا سی۔ نئیں، اوہ کوئی نئیں ہویا۔ اوہ نئیں ہویا؟ نہ۔ اچھا۔ ساڈا اپنا کرایہ، اوہ اپنا ادھا پنڈ آ ساڈا تے ادھا بندہ۔ اچھا، اچھا۔ تے گستان سانجھا۔ اوہ گئے سکھاں دے مسلمین، اوہ ساڈے نال قبراں قبراں آئیاں۔ ہاں، ہاں۔ تے اوہناں نے اپنے اوہ گردوارہ کڑھیا، اوہ کڑھ کے چھڑنا۔ اچھا، اچھا۔ تے بابا جی، جیہڑے ایتھے کھتریاں دے دو تن گھر سن، ہاں۔ اوہناں دے جدوں مردے آ تے ساڑدے کتھے اپنے مردیاں نوں؟ ہاں؟ جدوں اوہناں دے مر جاندے سن، جیویں ساڈے فوت ہوندے نیں تے اسیں نئیں، اوہ مردے نیں تے اسیں دفنانے آں، اوہ ساڑدے سن۔ تہاڈے پنڈ والے جیہڑے کھتری ہن دو تن، اوہ کتھے ساڑدے سن اپنے مردیاں نوں؟ اوہ ساڑدے آ جا کے گنگا، گنگا رڑھدے آ۔ یعنی ایتھے اوہناں دی اوہ مڑھیاں کوئی نئیں سن؟ ہیں؟ مڑھیاں کوئی نئیں سن پنڈ چ اوہناں دے؟ اوہ ساڑن والی اوہناں دی اک ہوندی اے نا مڑھیاں، جتھے ساڑدے نیں، جگہ بنائی ہوندی، جیویں ساڈا قبرستان ہوندا۔ اوہ ساڈے کول اوہ کم کوئی نہ۔ اوہ مڑھیاں لمے لے کے جاندے ہاں کتے۔ مڑھیاں کیہڑیاں پیندے ہو نا، ہاں۔ ساڑدے آ، ہاں۔ اوہ کوئی نئیں۔ نئیں تے اوہناں دے اوہ اگر کوئی گنگا آندا اے، گنگا جاندا پیا۔ اوتھے لجا کے ساڑدے ہن؟ ہاں، گنگا دے۔ اچھا، اچھا۔ اوتھے جا کے ساڑدے آ یا کیویں کردے آ، سانوں اوہ پتہ کوئی نئیں۔ اچھا، اچھا۔ بابا جی، اوہ جدوں کالے کی منڈی نوں جائی دا، کالے کی پنڈ نوں، اوہ پیلیاں دے وچ مڑھی جیہی کاہدی اے، اوہ بلڈنگ جیہی جیہڑی پرانی، اوہ گردوارہ سی یا مڑھیاں سی ایہناں دیاں؟ اوہناں دا جی گردوارہ اے۔ کالے کی منڈی دے اندر ہو نا، آ چڑھدے باہندے پاسے گردوارہ اے۔ کھلوتا جے کوئی؟ ہاں، گردوارے آ بنے ہوئے۔ آہ جو کپ جیہے۔ اچھا، اوہ گردوارہ ہوندا سی سکھاں دا؟ ہاں۔ کالے کی منڈی والیاں دا؟ ہاں۔ اچھا، اچھا۔ اوہ گردوارہ، اوہ چڑھ کے اپنا نماز نموز پڑھنی، ہاں، جو وی اپنا مذہبی کردے ہون گے۔ جو اپنی مرضی کردے آ۔ پوجا پاٹھ کردے ہون گے۔ ہاں۔ اچھا، اچھا۔ تے کیہڑے میں تہانوں دسنا پیا، دو پیر آئے۔ بابا جی، ٹائم اوہ صحیح ہوندا سی کہ ہن والا صحیح؟ اودوں مہنگائی تے کیویں دا سی اودوں، شرم و حیا کیویں دا ہوندا سی تہاڈے وقتاں چ؟ جدوں تسی جوان سی۔ مہنگائی کیہڑی اے مہنگائی؟ ہاں جی۔ اوہ ساڈے کول کوئی نئیں۔ اودوں کوئی نئیں سی؟ نہ۔ تے دھی بھین دا شرم حیا کیویں دا ہوندا سی اودوں؟ اپنا دھی بھین دا، جدوں تسی جوان سو، چھوٹے سو، 15-20 سال دے، ہاں۔ اودوں دھیاں بھیناں دا شرم حیا کیویں دا ہوندا سی اج؟ شرم حیا وقاص بولدے نیں۔ ہاں جی۔ ایس پاسے بیبیاں تے ایس پاسے بندے گھبراٹے۔ ایہناں تک نئیں پاؤندی، نہ مرداں نوں تک پاؤندی اے، نہ بیبی نوں کسے نوں تک پاؤندی اے۔ اودوں دی ویکھن دی۔ ادھی ادھی رات تے بیبیاں وی تے مرد وی کیہڑے اپنی سمی کھیڈ نئیں دتا، کھیڈ کے تے آپو اپنے گھریں آنا۔ اینے حیا۔ ہن اوہ آکھیا جام مکدے نئیں تے موڑاں تے کھلو جاندے نیں۔ آ گئی سمجھ؟ اگے اسیں آپ نے سوچیا چ آپ ڈٹھا اے۔ چلو بابا جی، ٹھیک اے بزرگو، جنیاں کو تسیں سانوں سنا تیاں گلاں جیہڑیاں تہانوں چیتے چوتے ہن، بڑی مہربانی تہاڈی۔ کیہڑیاں گلاں تہانوں دسیاں نیں، سنا چھڑیاں۔ ہاں جی، ہاں جی، ٹھیک اے، ٹھیک اے، مہربانی۔ ناظرین، ملاں گے نویں ویڈیو نال، اودوں تک سانوں دیو اجازت، رب راکھا جی۔